دعائے ظہور امام زمان علیہ السلام بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجۃ من الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذا الساعۃ فی کل ساعۃ ولی محافظ وقائد وناصر ودلیل معین حتی تسکنہ ورزقہ وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد یا کاشف الکرب وجہ الحسین علیہ السلام اکشف کربی بحق حقیق الحسین علیہ السلام رب انی مغلوب فانتصر بحق دم الحسین علیہ السلام بحق امیر المومنین علی ابن ابی طالب علیہ السلام بحق پاک سیدہ سیدۃ النساء العالمین خاندان سیدات باواز بلند صلوات پڑھو۔ ماشاءاللہ جتنے حباب تشریف فرماؤ تھوڑا ساڑا ایمان اور عقیدہ ہے جو ذکر دے وارث ذکر ہی تشریف فرمانے ذکر دے وارثاں دی آمد اور استقبال دی خاطر رکھا بند کر کے سر جھکا کے باواز بلند صلوات پڑھو۔ ماشاءاللہ جتنے حباب تشریف فرماؤ بانیان مجلس دے جتنے مرحومین ہیں سادات عظام جڑے اس جہان فانی چھوڑ کے جا چکے با پیر سید عباس شاہ صاحب انہوں دے خاندان دے جتنے مرحومین ہیں انہوں دے بلندی درجات دی خاطر اور خصوصاً بالخصوص بابا جعفر شاہ صاحب دے والد محترم انہوں دے بلندی درجات دی خاطر اپنے اپنے مرحومین دی بلندی درجات دی خاطر سارے مل کے باواز بلند صلوات پڑھو۔ ماشاءاللہ دعا ہے عالمین دا خالق تو سو مومنین دا دور نزدیک تے ٹر کے آیا میں حقیر دی نوکری کروڑ ہاں بہتر پڑھن والے میرے تو پہلے پڑھے کروڑ ہاں بہتر پڑھن والے میرے تو بعد پڑھنا ہے میں حقیر سمیت مالک تمام دیاں نوکریاں بار گئے توحید قبول اور منظور فرمائے میرا مالک پاک ذکر دا صدقہ سادات عظام دے بانیان مجلس دے عزت و بخت رزق مال و جان زندگی چ اضافہ عطا فرما میرا مالک ملک پاکستان جس دا کام فرما میرا مالک پاک ذکر دا صدقہ ساڑے حقیقی وارث حجت دوران آخر الزمان حجاب اللہ قدرت اللہ منتقیم آل یاسین دا جلد از جلد ظہور فرما میرا مالک جتھے جتھے کوئی عزادار مشکل حالات زندگی در گزر کر رہے رزق دی وجہ تو پریشان ہے اولاد دی وجہ تو پریشان ہے کسی بھی مشکل چ میرا مالک تمام محبان آل محمد دیاں مشکلات پریشانیاں دور فرما دعاؤں دی قبولیت دی خاطر سارے مل کے باواز بلند صلوات پڑھو۔ بارہویں قدی آمد و صحت و سلامتی دی خاطر ایک مرتبہ پھر درود پڑھو تو نوکری دا آغاز کر دیں دی اللہم صلی اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم مل کے صلوات الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمواحدین سونی صلوات والصلاۃ والسلام علی حسین الغریب بلا توڑا بلا ہوئے بابا غریبی دی ستر بڑی ڈھیر عزاداراں دی ہائے نکلی ہیں جڑے عزادار نہیں سمجھ سکے شاید میں سمجھا نہیں سکیا جو کون غریب ہے تے قدر غریب ہویا ہے
صدقے ہو جاؤں حسین دی ماں تہاڈی ہائے قبول فرماوے جتنے ازادار مکان تے جڑ پے ہو کشمیر والےوں تہاڈا حق تے بندا یار ازادار دی ہائے نکلے آ جڑے ازادار سمجھ گئے انہاں دی ہائے نکلے جڑے نہیں سمجھ سکے میں سمجھا دینا کائنات دا پہلا غریب حسین ہے کیڑی وجہ تو پہلا غریب ہے سونے آنسو آگے بابا جی کیوں حسین نو رونے آئے جھلے نہیں کملے نہیں اے لکھاں دی تعداد وچ خرچہ کسی ہور کام تے بھی کر سکدے ہیں لیکن ازاداراں اسا مجلس حسین کروا کے لوگاں نو دس دے ہاں میرا مسلمان بھرا سارے رل کے مسلمان نو دساویے جو حسین روندے کیوں آ کائنات دا پہلا غریب حسین ہے جدیاں اکھاں دے ویدیاں قاتل حسین دی ماں نو ماریا ہے روان والے او کیڑا شیعہ ہے جدی آئے نہیں نکلی پہلا غریب ہے جدے ویدیاں قاتل حسین دی دھی نماریا ہے مرحبا تیرا بھلا ہوئے بابا جدی ہائے نہیں نکلی یا امیر بندہ ہے یہ مجلس جو بیٹھا نہیں جی تیرا نوکراں بابا نوکراں بابا حسین دی ماں راضی ہوئے سونا جڑ پہ ہو عادتاً نہیں عبادتاً وین پڑھدا رہنا میں پیادہ شابیر دے جگرے ہایا غیرت دا اصلی مرکز سجا دے او کربل تو گھن کے شام تائیں کتا سفارش مردے بھلا ہوئے حسین دی ماں راضی ہوئے جی تیرا نوکراں بابا حسین دی ماں راضی ہوئے یقیناً صبح دی مجلس شروع ہوئی ہے باوا جی یہ سارے عزادار پانی رو رو کے تھک گئے حسین تسا لنگر بھی کیتا ہے ہر عزادار وقفے دے بعد پانی شانی پی کے آیا ہے رونا لے عزادار ہوں بھاویں جو تو تھک پیا ہے میں ہوں عزادار دا ذکر شروع کیتا ہے جڑا پانی نہیں خون رویا بازار ونجیا رات رویا دربار ونجیا رات رویا کہ جوان دی مسئلہ دی ویکھیا رات رویا صدقے ہو جاؤں میں صدقے ہو جاؤں میں صدقے ہو جاؤں علی دیاں دیاں راضیوں من جڑا کہیں جوان دے سیر ویکھیا تے اگے اکبر لال میرا بھرا تیری سیر پاون دی روتا ہی صدقے ہو جاؤں علی دیاں دیاں راضیوں من روان والے زاداروں تائیں تو میں پیادہ شابیر دے جگری آیا غیرت دا اصلی مرکز سجا دے کربل تو گھن کے شام تائیں کتا سفر شمر دے نالے کتا سفر شمر دے نالے قسم خدا اسے سال جدہ میں کربلا گیا یا وین میں کربلا پڑھے میں نگے پڑھن دی ضرورت نہیں پئی ہر ازادار دی بے واسا ہے نکل جانی ہے میں وین پہ پڑھدا رہنا لے ازادار روندے کیوں مدیا ارمان کیڑی گل دا ہے میں پیادا جیڑا راہ سارے وچ چمداری ہے ہاتھ بھین دے رسیاں آئے والے روندے کیوں آدھے آئے پھاٹ جگر گیا یا حسین پھاٹ جگر گیا جدا پھپیاں نے کیتا چادر کان سوا بھلا اللہم صلی اللہ محمد مول محمد وجل فرج آل محمد صلوات ماشاءاللہ عبادت دا ایک حصہ مکمل ہویا جس انداز بزرگ ذاکری شروع کی تھی وہ اسی طریقے دے نال ہوندی ہے ابتدا مصائب تو پھر چند جملے فضیلت دے پڑھ کے
اور فضیلت اس واسطے پڑھی جاتی تاکہ عزاداراں نوں پتہ لگے بھئی یہ کس شان دے مالک ہیں، انہاں دا رتبہ کیا آئی۔ وہ ایک فضیلت دا جملہ سنو، وہ دے بعد حکم دے مطابق اپنی نوکری ادا کرساں۔ بزرگوں بھائیوں، پنجویں امام ممبر تے تشریف فرمانے، سارے مل کے صلوات پڑھو۔ تہاڈا تے میرا پنجواں امام تاجدار ولایت ممبر تے تشریف فرمانے، بھری محفل، ڈھیر سارے صحابہ موجود۔ امام دی کچہری ایک بندہ بڑے دور تو سفر کر کے امام دے سامنے حاضر ہو جائیں۔ السلام علیکم یا بنا رسول اللہ، علیکم السلام۔ امام چہرے تے ویکھیا، نگاہ کر کے فرمایا بڑے دور تو سفر کر کے آ رہے ہیں؟ آدھا جی بادشاہ میں فلاں مقام تو آ رہے ہیں بادشاہ، تے بڑے ہی دوروں آ رہے ہیں، تے اتھوں میں ٹرے ہاں تے اپنے ذہن وچ کچھ سوالات ہیں جڑے سوالات میں تواڈے سامنے رکھنا چاہنا۔ امام مسکرا پے تے بھری محفل والے پاسے ویکھ کے فرمایا اگر تو آکھیں تے میں تین تیرے سوال بھی دساں، میں تین تیرے بابا جی سوال بھی دساں۔ یہ بندہ بڑا حیران ہویا، ایسا کہ بادشاہ میں دل ہے میرا بھی میں اس محفل دے اندر میں خود سوال کراں، تسی انہاں سوالاں دا جواب دیو جڑے آج تو 1400 سال پہلے سوالات ہوئے، وہ آج بھی تھوڑے عقیدیاں دی ترجمانی کر سن۔ ہو سکا بادشاہ میرا پہلا سوال کہ جتھے میں رہ رہا میں کلے ہی غریب ہاں، پورے دا پورا شہر امیر ہے تے میں وچ کلے ہی غریب ہاں۔ بادشاہ باقی جتنے بھی ہیں سارے تھوڑے دشمن ہیں، کلا میں ہی تھوڑے منن والا۔ تے بادشاہ تے من تو بڑے تانے بھی دین دن بے جنہاں تو منی ہیں تین کے لب ہے بابا جعفر شاہ جی، بے جنہاں میں اسی مندے ہیں سن ویک ساڈے تے اللہ دا بڑا فضل ہے، تے جنہاں تو منی ہے غریبی اپنی ویک، تیرے کول تو شے ہی کوئی نہیں، تو غریب دا غریب، پتہ نہیں کیڑا بندہ ہے جڑا بیٹھا مجلس وچ ہووے تے میرا جملہ سن کے من داد نہ دے، اس تو وڈا فضیلت دا جملہ میں پڑھ ہی نہیں سکدا۔ امام دے چہرے تے مسکراہٹ آئی، مولا مسکرا کے فرمایا اللہ دے فضل دی علامت اے نہیں ہوندی جو بندہ ارب پتی ہوے، اللہ دے فضل دی علامت اے ہوندی جدے تے اللہ اپنا فضل کردا ہے، میرے دادے حسین دی محبت پا دیندا او دے دل وچ۔ بولے جس کو زبان ہے یا پانی دا گلاس منگوا دے یا تہاڈی زندگی ہو، تہاڈی زندگی ہو، تہاڈی زندگی ہو۔ مولا فرما رہے ہیں اللہم صلی اللہ، تہاڈی زندگی ہو۔ ہو سکا بادشاہ غریب بھی بنا تو مولا فرمایا غربت ہی تو سان چھوڑ سکتے ہیں؟ ہو سکے جی نہیں، مولا فرمایا غریبی ہے میری اللہ دے واسطے چ، یہ امتحان ہے، ہر کسی کو امتحان لے رہی ہے، وہ ویکھ رہا ہے غریب ہو کے من جھکدا کون ہے، امیر ہو کے من بھلدا کون ہے۔ کمال جملے جڑے میں جناب دے حوالے پہ کردا، مالک فرمایا بادشاہ تھوڑے تے میرے بادشاہ فرمایا، بادشاہ فرمایا تو دی رضا چ راضی ہو جا، تو دی رضا چ راضی ہو جا۔ پتہ نہیں کیڑا بندہ ہے جڑا زبان رکھدا ہوئے تے پھر حدیث قدسی دے جملیاں چ نہ بولے، اس واسطے رحمان اور رحیم اللہ فرما رہے ہیں ایک تیری چاہت ہے ایک میری چاہت ہے۔ رحمان فرما رہے پتہ نہیں کتنے بندیاں بزرگوں دعا بھی دیسو بابا جی دعا دیسو، کشمیر دے اندر ایڈیاں قیمتی سطرہ پڑھ کے جا رہے ہیں، جس بندے نہیں بولنا اس میرے نال نہیں، دراصل اس ذکر حسین چ بہ کے کنجوسی کرنی تے اللہ دی اس شان دے مطابق اگر اس بندے نہیں بولنا تے پھر وہ اللہ دا کھادا ہویا رزق حرام پہ کردا ہے۔ بھئی شان اپنی نہیں میں پڑھدا، شان اس رحمان دی پہ پڑھدا۔ رحمان فرما رہے ایک تیری چاہت ہے ایک میری چاہت ہے۔ بابا بادشاہ جی پھر پہ آدھا تھوڑی دعا بھی ہو گئے شامل تو میں جملہ پھر سامعین دے حوالے پہ کرتا۔ رحمان فرما رہے ایک تیری چاہت ہے ایک میری چاہت ہے، تو کر وہی جو میری چاہت ہے پھر ہوگا وہی جو تیری چاہت ہے۔ ہائے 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 ہائے
بول رہا یار جس کو زبان ہے میرے نال. ایک تیری چاہت ہے یا علی, ایک میری چاہت ہے, تو کر وہی جو میری چاہت ہے, پھر ہوگا وہی جو تیری چاہت ہے. اگلا جملے تے جس بندے صرف سر ہلایا اس بندے دی میں شکایت بار میں آقا دے کے کرنی. رحمان اور رحیم اللہ فرما رہے ہیں پس اگر تو نے وہ نہ کیا جو میری چاہت ہے, پھر تجھے تھکا دوں گا اس میں جو تیری چاہت ہے. ہائے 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 اللہ اللہ. تھوڑی زندگی یا ہے اس کا بادشاہ میں راضی ہاں, من تھوڑی محبت مل گئی یہی کافی. تو بادشاہ سے محبت ذمہ دے میرے کوئی سوال ہے. امام فرمایا 10. اس کا بادشاہ میرا پہلا سوال یہ بھی کہ جیڑا تہاڈا دشمن ہوئے نا وہ میرا سکا پیو ہی کیوں نہ ہوئے, ان میں اپنا دشمن سمجھدا. انہاں جملیاں دے اندر اگر تسی باریک ذہن نال جملہ سن سو, یہ اندر بڑی وڈی تبلیغ ہے, اسے دے اندر فضائل بھی ہے, اسے دے اندر تبلیغ بھی ہے. اگر تسا سماعت کیتا تو میں سید دے حق کی دعا کر سو بھی شاہ جملے سندے کے سونے گیا ہے. اس ویلے بادشاہ فرمایا کہ آکھنا چاہنے اس آکھا جی جیڑا تہاڈا دشمن ہوئے, میرا خونی رشتہ دار بھی ہوئے, مینوں اپنا دشمن لگدا ہے. تے بادشاہ جیڑا تہاڈا منن والا محب ہوئے, میری او دے نال دشمنی بھی ہوئے, مینوں انج لگدا ہے جی میں میرا سکا بھیرا ہے. ہائے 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 ہائے, بڑا بڑا جملہ ہے جی, وصول کرو تے میرے نال. یا پیار کر دے ہو تسی کشمیر والے, بابا جعفر شاہ جی, عباس بھائی شاہ صاحب, سارے تسا محبت کر دے ہو. تو میں اتنا دور تو سفر کر کے آیا, تو پھر میرا دل ہے میں جملہ جناب تک پہنچا کے جاؤں. سکا بادشاہ جیڑا تہاڈا دشمن ہوئے, میرا خونی رشتہ دار ہی کیوں نہیں, میں اودے نال نفرت کردا. بادشاہ جیڑا تہاڈا محب ہوئے, تہاڈے منن والا ہوئے, تہاڈے میں چہرے پہ پڑھدا گلاب دے پھل ہر چڑے کھر جانے, میں اگلا جملہ جناب دے حوالے کرنا. سکا بادشاہ جیڑا تہاڈے نال محبت کردا ہوئے, میری اودے نال اگر ذاتی زمینی دشمنی بھی ہوئے تے ان میں اپنا سمجھدا کیونکہ تہاڈے نال پیار کردا ہے. امام مسکرا پے, امام فرمایا اس دا اجر تین دہاڑے قیامت دے حوض کوثر تے عطا ہو جاسی جدا تین زیارت ساڈے دادے علی دی ہوسی. ہائے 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 یا اس کا بادشاہ من اے دو عمل میں کردہ. ایک بادشاہ میں تھوڑی جد دے قاتلاں تے لعنت کردہ. اگلا جملہ تھوڑا جا بڑا بریک ہے جے سمجھ آیا تھے, کرنا میں اشارہ ہے تے گزر جانا. اس کا بادشاہ باقی عمالاں دا میں نے پتہ نہیں کردہ میں, ہاں جویں تساں حق آکھیا ہے انہوں حق سمجھدا, جن تساں حرام آکھیا ہے ان حرام سمجھدا. تو جی پھر بھی کوئی کمی کوتاہی رہ گئی ہوئے تو بادشاہ میں نہیں پتا میرے اعمال پورے ہیں یا نہیں, پتہ نہیں کیڑا بندہ ہے جڑا زبان رکھدا ہویا تے میں سید دے نال نہ بولیا. دی شکایت بارے میں امام اگے کرنی, میں بندے کے فضیلت پڑھی, بندہ زبان بھی رکھدا ہی تے لنگر بھی مجلس ہی چکار کے بیٹھا ہویا, مجلس ہی تے زبان رکھ کے بندہ میرے نال نہ بولیا. اس ویلے بادشاہ مسکرا کے فرمایا بندہ خدا اعمال دا کے پوچھدا ہے, جیڑا بندہ بھی ساڈے دادے علی دے فضائل سن کے مسکرا دے وے 6 مہینے دی تہجد دا ثواب او دے نامہ اعمال وچ لکھیا ہویا. تھوڑی زندگی ہوئے بھائی. اس کا بادشاہ اے ہی میرے کول ہے, ہن میں دسو بھی میرا مقام کیا ہے. بابا بادشاہ جی تھوڑے پیار دی وجہ نال جملہ ہدیہ کر کے جا رہے ہیں. امام مسکرا پہ, امام دی پیشانی تو بوسہ لے. اچھا نہیں, اس جملے تے داد بندیاں تھوڑی دیتی. بابا بادشاہ جی بندہ کوئی تھوڑے کشمیر دا وزیر اعظم ہوئے نا, تو جو آ جاوے ایتھوں ہی مجلس دے وچوں ہی کسے بندے دا چہرہ چومے تے سارا پنڈال ویکھ سی بھئی اے جدا چہرہ پہ چومیندا ہے یہ کون ہے. انہوں نے بھئی کمال ہو گیا ہے, بھئی جدا چہرہ چومیا جا رہے ہے تو کوئی عام تو نہیں.
بندے حیران ہوئے. ہوں اے چومن والا وزیر اعظم نہیں بلکہ کائنات دا بادشاہ ہے. ہائے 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 کائنات دا بادشاہ ہے. جداں چہرہ چومے نا تے او بندے بڑے پریشان ہوئے, بڑے حیران ہوئے. انہاں آکھیا بھی کمال ہو گئی اس مومن علی, اس منن والے دی. امام پیشانی دا بوسہ پہ لیندن. اس ویلے امام مسکرا پہ تے بھری محفل والا آخری جملہ فضیلت ہے. امام مسکرا پہ انہاں بھری محفل والے پاسے وے کے امام مسکرا کے فرمایا او بندہ خدا روز میرے کو پوچھ دے آؤ جو سن میرا مالک جنتی بندہ ویکھا, جے کسے جنتی بندہ ویکھنا ہوئے ایدی زیارت کر لوے. جے کسے جنتی بندہ ویکھنا ہوئے وہ اس مومن دی زیارت کر لوے. اس امام دا بچپن قید خانے کھا گئے. بلا حسین دی ماں توڑیاں سونیاں مکانا قبول اور منظور فرماون. سونا شامل ہوئے ہو روਣ والے زاداروں. میں پڑھیا تساں سنیا تقریباً کوئی ایسا نہیں ہونا جدے گھر چ بچہ موجود نہ ہوئے. اللہ نہ کرے تو اپنے بچیاں دے نال کدی وطن چھوڑنا پوے. وطن تو ہر کہے نو پیارا ہوندا ہے. ہائے من ہر شیعہ دی سنی نہیں چاہیے, کیونکہ بابا جی اس امام دی غربت سال کدیں ہی پڑی جاندی ہے. من یقین ہے ہر ازادار دی بے وس ہائے نکل جانی ہے. تواڈا تے میرا پنجواں امام امام محمد باقر علیہ السلام او مظلوم امام ہے جدا بچپن قید خانے کھا گئے. صدقے تواڈا بھلا ہوئے, تواڈا بھلا ہوئے جدی ہائے نکلی ہے, تواڈا بھلا ہوئے. جی تیرا نوکر ہے بابا. اللہ نہ کرے بچے تو یار ہر گھر چ موجود ہوندے. 4 یا 5 سال دی عمر من ذرا یار کوئی اگر اہل سنت بھائی بھی مجلس وچ بیٹھے اکو گل دا جواب دے بھی 4 یا 5 سال دا بچہ تے قید دا کوئی جوڑ ہے؟ اکھیں ویدیاں اے میرا او مظلوم امام ہے جدیاں اکھاں ویدیاں لوگاں خیمے لٹ لے. پھپھیاں دیاں چادراں لے گئیاں. صدقے ہو جاؤ پیو تے پتر نو. میں تسا میری ذاکری تو بہتر جانا دیو, میں کدی سخت نہیں پڑھیا نہ میں کدی پاک سینا دے نا چاہے. میں خدا کرے جملہ سمجھا لواں تے تواڈی ہائے نکل آوے, میرا بھی پڑھن دا مقصد پورا ہو جاوے. کران والے سادات دا ایڈا خلوص ہے جو ہر عزادار دی میں یقین ہے ہائے نکل جانی ہے. روਣ والے عزاداراں اے او غریب امام ہے جن دے سامنے اندا بابا بہن دا میت چا گیا دائی لوگوں میرے نال جنازے شریک ہو. میں صدقے ہو جاؤں, میں صدقے ہو جاؤں, میں صدقے ہو جاؤں, میں صدقے ہو جاؤں. بھلا ہوئے ہائے مولا کر کے روਣ والا زادار ماں حسین دی تیرے تے راضی ہوئے. کیا سنذاکرہ پڑھنا, کیا تو سننا. ذرا من بول کا جواب دیو نا جتنے اہل سنت بھائی بیٹھے ہو. بلا سادات نال جتنے ظلم ہوئے اس تے ہسنا چاہیے. روئیے نہیں تو کیا کریے. روਣ والے زاداروں تاریخ میں اگر شام کا بازار نہ ہوتا شبیر کا عابد کبھی بیمار نہ ہوتا. اکھاں ویدیاں پھپھیاں ماواں دیاں چادراں لے گئیاں. اکھاں ویدیاں لوگاں بازار وچ محمد دیاں دہیاں نو مارے. میں صدقے ہو جاؤں بابا جی. ایسے انداز اندر کوئی تو اولاد والا بیٹھا ہو سی جڑا اس سطر تے آئے کر سی. شالا بندہ اولاد والا نہ ہوئے جڑا اس جملے تے آئے نہ کر سکے. ایسے رنگ دے اندر
इन्हां दो प्यो पुत्रां नूं कैद किया गया। जदां प्यो उठिया उस वेले बाकर हाथ बन गया दा बाबा उच्चा ना थी मेरा गल दुखदा है। या हुसैन या हुसैन तेरा भला होवे बाबा जड़े हाय करके रोंदे पे जी जवानियां माने बाबा उच्चा ना थी मेरा गल दुखदा है। जां जेड़े नहीं समझ सके ढेर चेहरे मैं वेदा पिया जिन्हां दी अखां दा वजू हो गया। ढेर अज़ादारां दी हाय भी निकल आई जेड़े एक दो अज़ादार हाले हाय नौ कर सके। शायद मैं जुमला समझा नहीं सकिया उन्हां अज़ादारां दा जुर्म नहीं होना हो सकता है मैं समझा ना सकिया होवां जेड़े एक दो अज़ादार हाले हाय नहीं कर सके। जुमला मैं तुहाडे वास्ते पिया पढ़दा रोवण वाले अज़ादार रस्सी एक ही गल दो आन मैं सदके हो जावां रस्सी हो मैं सदके हो जावां। जिंदान ओ मिलिया जिदी छत कोई नहीं। जिंदान जिस वेले दाखिल होया ना अली दियां धियां दा काफला ते इमाम सजाद इमाम बाकर निगाह की उस जिंदान दे अंदरों सप और बिच्छू बाहर पे निकलदे आ। शिया है न की मेरा दिल दुखना है कोई सुनी भाई हाय कर दे तुदी मेहरबानी शिया दी हाय निकलनी चाहिए। रोवण वाले ज़ादारों जिस वेले सप और बिच्छू बाहर पे निकलते हैं फुफी आलिया उस वेले सजाद दा मोढा हिला के आदि सजाद ते रात क्यों बदी आई रोंदा क्यों है आदे अम्मा रोवा नहीं तो क्या करा सप और बिच्छू बाहर निकल के पे आदे नहीं पहचानिया ते तेरे नाने दे उमतियां नहीं पहचाने मसद के नहीं पहचानिया बुजुर्ग तेरे नाने दे उमतियां नहीं पहचानिया अम्मा हैवान पहचान गए। अली दियां धियां दा काफला जिंदान दे अंदरों जिंदान दे दर ते दोए प्यो पुत्र बांधे जन जिमें उजड़े चमन जमाली बैठा हुआ है। ओ मैं सदके हो जावां मां हुसैन दी तुहाडी हाय कबूल फरमावे। आओ बिस्मिल्लाह। मालकां दे अजीम मदा खान मालिक सेहत नाल जिंदगी दा राज फरमाए। बहुत ही शराफत दे नाल सारी जिंदगी इन्हां गुजारी। मालिक इन्हां दा साया साडे सिरां ते कायम दायम रखे। मजलूम दी गुरबत ते रोवण वालियों बस आ गए तो मैं वैन शुरू पिया करदा। रोवण वाले अज़ादारों जिंदान दे दर ते दोए प्यो पुत्र इंज बांधे हैं जिवें उजड़े चमन च माली बैठा होवे। मरहूमा मगफूर तुसां बेहतर जानदे हो सो आगा अली हुसैन कौमी साहब दे बुजुर्ग मरहूम आगा हुसैन साहब ਉਹ ਹੀ जुमला पढ़ते होंगे इस जुमले का सवाब उन्होंने नाम अमाल दर्ज हो जेडे जानते हो रोवण वाले अज़ादारों उन्हें ये जुमला जिस वेले पढ़िया ना बई दोए प्यो पुत्र जिंदान दे दर ते बांधे हैं उस गली चों भी कोई नहीं गुजरदा। उस वेले दे मोमन एक बंदे अज़ादार सामने खलो के आख्या सही अज़ादा तेरे घर की गल है सन ये तो दसा उस गली चो लोग क्यों ना गुजरते। माफ़ी देना उस बंदे ने मैं शिया नहीं समझना जिहदी आए ना निकली तड़प गया सही अज़ादा ते रो के फरमाया इस वजह तो ना गुजरते जो इन्ना समझिया कैदी होंदे न गरीब मता कोई शय मंगदे मरहबा तेरा भला होवे बाबा तेरा भला होवे बाबा अली दियां दहियां राजी हो जी मैं तेरा नौकर बाबा। कैदी होंदे न गरीब मता कोई शय मंगदे हो मन। रोवण वाले अज़ादारों इसे गली दे अंदरों एक ज़ईफ ते एक ज़ईफा रोज़ गुजरते हैं। इमाम दी वदी हुई रात वेदे हैं। ज़ईफा इशारा करके अपने शोर नूं आदी कदी गौर नाल वेखना ये जड़ा रात रोण वाला कैदी बैठा है इहदे नाल जड़ा बच्चा बैठा है इन गौर नाल वेख इहदियां शक्लां सदमियां इमाम बाकर नाल रलदियां। ओहदा तेरे आखण दा मकसद हो सके साडे कोल ज़र जागीरां दौलत असां इन्हां दा की करना है औलाद साडी कोई नहीं ये वेचदे आ। इस कैदी नूं आख ये जिहड़ा नाल बच्चा बैठा है ये वेचदा है। पढ़ गया मसैब बड़े थोड़े अज़ादारा है की सदके हो जावा मैं सदके हो जावा बजुर्गों पुत्रां दे शार होंदे ये जिहड़ा नाल बच्चा बैठा है ये वेचदा है। इसा क्या मैं पुछदा करीब हो जाए पुछ नहीं सकिया हिम्मत ही नहीं सोई वधी हुई रात वेख के वापस आ जाए। बजुर्ग पढ़ते होंगे 14 दिहाड़े लगातार
یہ گزرتے رہے، سوال کرنے کی کوشش کرتا ہی کر نہیں سکتا۔ رومن والے عزاداروں 14ویں دن جدوں واپس آئے ضعیفہ تے ضعیف یہ زوجہ دل ویک کیا دی کیوں نوں گل کردا دل آئی یہ بچہ خریدیا خرید کے سنو مدینے لے جاویا اتھا امام باقر دی خدمت دے دیویا جداں اے دووے امام ساڈا تے اے غلام جداں بازار چ ٹرنا لوگ مدینے دے ویکھنا او میں صدقے ہو جاواں میں صدقے ہو جاواں۔ رونا لے داروں 15واں دن چڑھیا دووے ٹر پے انہاں ارادہ کیتا جو آج ہر صورت وچ پوچھ کے جیسائیں رونا لے داروں یہ گزردے پے ہم ضعیفہ قریب ہوئیے جو میں پوچھاں آپ پوچھ دیاں میرا شور تو پوچھ نہیں پہ سکتا لیکن جدیں سے وکھے نا قریب ہوئیے امام دی رات پہلے تو زیادہ ودیے رونا لے داروں پیچھے ہٹ گئی آدھی نہیں یہ کلو نہ پوچھ دی یہ تو پہلے ہی خون پیار ہوندا ہے۔ تھوڑا ایکو رپیٹ تھوڑا کھول سو تو میں وینڈ شروع پہ کروں دا رونا لیوں ٹری سید دی رات پہلے تو زیادہ ودی آسمان والے پاسے منہ کر کے دے میرے اللہ میں غریب آ میرے اللہ شل غریب کوئی نہ ہوئے بھلا ہوئے جتنے عزادار شامل ہوں گے اور روان والے عزاداروں سے امام سجاد دی رات پہلے تو زیادہ ودیاں دن حبیبہ میرے نیڑے آ میں دساواں جو میں کونا صدقے ہو جاواں میں صدقے ہو جاواں بھئی صدقے ہو جاواں شامل ہوندے ہوئے علی دیاں دیاں راضی ہوواں مظلوم دی غربت روان والے عزاداروں جس لے حبیبہ اپنا نام سنیا ہے تڑپ گئی حبیبہ میں کیا دی کہہ دیاں میرے نانو جاندہ ہے سجادہ حبیبہ آج تو نہیں ادھردہ جاندہ جدہ میں وسدہ ہے بھلا ہوئے علی دیاں دیاں راضی ہوئے سیدہ راضی ہوئے علی دیاں دیاں توڑیاں سونیاں مکانہ قبول فرماویں رونا لے داروں میں حبیبہ حیران ہوئی آدھی کہہ دیاں تو میں نوی جاندہ ہے میرے نان بھی جاندہ ہے آکے تے تیرے زنجیر لہاواں کیڑا شیعہ جڑا آئے نہیں کر سکتا امام نے رات پہلے تو زیادہ ودیے آدھے میں حبیبہ میں انہاں دا کہہ دی نہیں میں اللہ دے رضا دا کہہ دی میں صدقے ہو جاواں میں صدقے ہو جاواں بھئی بھلا ہوئے شامل ہوندے ہوئے جی نوکرہ بابا رونا لے دارا میں حبیبہ دیئے کہہ دیاں تو جو بیمار ہے اپنا علاج کیوں نہ کرایا سیدہ دے کتو کرایا میری مرض علاج صرف موت ہے موت نام آیا کشمیر آلیاں آدھیے میں ہونے وینیاں حکیم رلا کلیاں نیاں جڑا تیریاں کھیاں دا علاج کرے اچھارنے نمام تیرا را کے پیادن میں دی بیماری دا جاگے دنیا تے نہیں کوئی موجود علاج میں دہداریاں آجی میں قاتل لٹے آئے میری بیوہ بہن بھلا ہوئے توڑا بھلا ہوئے بابا توڑا بھلا ہوئے بابا نوکرہ بابا مظلوم نہیں غربت رونا لے عزاداروں جس لے حبیبہ گل سنیاں دی کہہ دیاں میں حیران میں نے انج لگ دے جویں کسے عظیم خاندان دا رلے آیا پتر رونا لے عزاداروں حبیبہ اگلا سوال کر کے آدھی کہہ دیاں جے ناراض نہ ہوئے دسا شریعت محمد نو جان دیا سیدہ دے حبیبہ جی میں جان دا انج کوئی نہیں جان دا حبیبہ اگلا سوال کر گیا دی کہہ دیاں جے شریعت محمد نے جان دایا وقت میں نے دسا اللہ دے دین جے دسا غلام خریدنا غلام ویچنا اندے بارے کے حکم ہے اچھارن امام تیرو کیا دنوں میں حبیبہ اللہ دی راج غلام خریدنا غلام آزاد کرنا جائز ہے جد گل سنیوں میں حبیبہ جتنے اولاد آلے بیٹھے ہو تو ڈی آئے بلند ہوئے جنہاں دے گھران
تے پتر موجود ہیں تہاڈی زندگی ہوے اچا رنی تے رو کے آدھی کہہ دیاں وت دسا جڑا تیرے نال بچہ غلام بیٹھا ہے اے وچھنا ہے تڑپن میرے امام بھلا ہوئے تہاڈا بھلا ہوئے یار تہاڈا بھلا ہوئے یار اچا رنن امام تے رو کے آدھے نو میں حبیبہ دس پتر وکے کدی ویچین تے میری غربت کو ازمانے کول پور وچا ایک بچ گئے اندہ وال وال کے مال پا نہیں چارنے درار کیا دن نا اچھا بولے اندی امبڑی نالے تے اجا سنیا اندی آئے مانے متا مرن تو پہلے بھلا ہوئے توڑا بھلا ہوئے یار توڑا بھلا ہوئے جڑے ازادار کرلا کے پہ روندے ہو مظلوم دی غربت رونا لے ہو جیسے لے میں حبیبہ گل کیتی ہے اس لے امام باقر بابے دے قدمات جان پہن آدن بابا آدھی جو ہے توے چچا سیادہ دے میرا لال کہ تو تھاک پیا ہے کھانا وقت نہیں ملدا تھاک پیا ہے میرا لال زخمہ تو تھاک پیا ہے کیڑا بندہ جڑا ہے نہیں کردا اچھا رنن امام باقر تے رو رو کیا دن بابا نہ کھانیاں تو تھکیاں نہ زخمہ تو تھکا نہ قیداں تو تھکا آدن وقت کیوں آدن ویچا اچھا رنن تے رو رو کے پہ آدن میں کون کے سارے کاج پھپیاں دے تیا باقر دے من شائے اسا پیا پترا دے آئے جیندے بابا سارے ننگے آن دے مائے جتنے ازادار شامل ہو گئے سیدان دعا پیا کردہ آخری وین تے طالب دعا رونا لے ازادار صلاح پڑے گمت کدا آئے نہ کرو اولادیاں خوشیاں ویکھا جدائیں باقر امام دی گل سنیے قدمات جہن پیا دی کہہ دیا ناراض نہ ہوئے میں نہ سا سکتا ہے میں بھول دی تنا تو میرا پیر سجاتن یا حسین ہر بندہ ماتم کرے وہ چارنین امام باقر امام نے گل بائی پاکے پیا دینا جیندہ مول پائے آئیا باقر میں تیرا پیر آئے سجادہ سا کو شام غریباں